ومتصرفا ومتكبرا ومتجوزا في الكائنات وحده لا شريك له ولا فريق له ولا ظهير له ولا وزير له ثم نشهد أن حبيبنا وطبيبنا ونسيبنا ومحمودنا ومطلوبنا محمد عبده ونبيه ورسوله أما بعد أيها الناس اعبدوا الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. اللهم صل على نبينا محمد وتقينا محمد ورزقنا محمد حبيبنا محمد وطبيبنا محمد ونسيبنا محمد ومحمودنا محمد مطلوبنا محمد ومقصودنا محمد بياننا محمد وقرآننا محمد إعلاننا محمد وإيماننا محمد وديننا محمد ولطفنا محمد وكرامتنا محمد. صل على حسن محمد نظم محمد رسم محمد اسم جسم قسم قسم محمد فضل محمد عدل محمد نسل محمد وصل محمد صدر محمد وقبر محمد حیات محمد وممات محمد زخم محمد وبطن محمد وبطن محمد وطرف محمد يؤول محمد ومال محمد ماضي محمد وحال محمد. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. تھوڑا میرا انتظار کرنا اس دا تو شاید تمہیں کوئی بھی اجر و ثواب نہ ملے، مگر تھوڑا اس نیت نال انتظار کرنا کہ اللہ دا قرآن سن سی. اگر واقعی نیت اے ہے تو میرا تو یہ خیال ہے کہ تھوڑے نال میرے ہی اگلے پچھلے گناہ تے اللہ ایک واری دا لیکا پھیر دے سی. آپ کھنو سبحان اللہ. کاوڑے بیٹھے ہو بولو، یہ سب کچھ کہہ مرضی نال ہوتا ہے. بولو مولوی جلدی آوے تو کہہ مرضی نال، جی لیٹ آوے تو یہ کہیں اور دے خیال ہے میں کہیں طویل پا لے میں راہ پہ گڈی کھلو رہے. اللہ اکبر. اللہ کریم فرماتے تعلق بڑھے کہ مڑ دن بدن مضبوط ہوندہ رہے، مڑ تعلق جڑیا رہنا ہے. تے جے تعلق بڑھے تے کہلے یاری بگڑ ونجے، تے کہلے سلام علیکی ہو ونجے، کہلے آواج ہو ونجے، و تعلق بگڑ ونجے.
میں تواڈے نال تعلق پیا بڑھینا، تساں میرے بندے ہو، میں تواڈا رب ہاں، تساں مینوں سدن والے ہو، میں تواڈے جواب دیون والا۔ ہن اس تعلق دے وچ کمزوری نہیں ہونی چاہیے، اس تعلق نو مضبوط کیتی رکھنا ہے، کدے سجدے کر کے، کدے رکوع کر کے، کدے تلاوت کر کے، کدے تحیات پڑھ کے، کدے طواف کر کے، کدے حج کر کے، کدے عمرہ کر کے، کدے قربانی کر کے، کدے روزے رکھ کے، کدے منہ بند دے، کدے پتر کو آ کے، کدے جائیداداں لڑا کے، کدے مال دے کے، اے تعلق تہاڈا میرا مضبوط رہ گیا، تریے بندے نو وچ نہ آون دیا، پتر منگنے ہوئے تو مینوں سد مریا، دھیاں منگنی ہوئے تو مینوں سد مریا، اس تعلق نو جوڑ کے رکھیا، انہیں مرن والے دے تائیں جوڑنا تہاڈا کام ہے، اندے اکھ لوٹنا تہاڈا کام ہے، تے جنت تے اکھ کھلاونا محمد رب دا۔ تعلق جتنے بھی شیطان دے چکر ہوندے بندے تے رب دے تعلق نو توڑنا چاہتا ہے۔ کدے آتا وہ فلانی جنڈی تے آون والے دے اے بھی دکھ ٹل گئے، فلانے حضرت دی قبر تے چادر چڑھاون والے نو اے جو پوتر ملے گئے، حضرت دے نا تے دیگا چڑھاون والے نو اے جو رتیا نے فلا کیتا نے فلا۔ اللہ کریم فرماتا ہے تو آدھے نہ ایک کانی چو سن کے دوئے چو کٹ دے میں تینو آدھا پیا تو ایک کے چو نہ سنے تے نہ دوئے چو کٹھن دی واری آسی، تو ہر دی کل نو چھوڑ دے مگر اے آنکھیں جویں ماں اپنے پتر نال ناراض ہو ونجے تے پتر انجے نظر تلے کر کے ماں در چویکھے تے ساریاں نافرمانیاں بھول ویندی تے جڑا 70 ماواں نالوں ڈھیر محبت کرن والا میرا ایمان ہے، نظراں جھکاونا اپنی جگہ تے ہے، دل دے اندر بندہ نیت کریندا ودا ہوئے رب دی رحمت بھی آ ویندی ہے تے مہربانی بھی آ۔ سبحان اللہ، اولو آکھو نا چونکہ منہ کھلے سو تو کاوڑ وچوں باہر نکل سکے۔ اللہ اکبر۔ لوگ آتے جڑے بندے نو دین دی فکر کائی نہیں سو دے 5 گھنٹے تو دین دی پڑھ بیٹھے، ایسا مولوی تو مطلب کہ ٹورے دین دی پڑھ بیٹھے۔ اللہ اکبر کے فرماتے ہیں اللہ کریم قال ربکم ادعونی استجب لکم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين۔ لوگ نماز دیا محنت کریں دے، کوئی تلاوت دی محنت کریں دا ہے، کوئی کہنگل دی محنت کریں دا ہے، تو سمینو سدن تے زور دے وڑا ہے، چونکہ نماز بھی عبادت ہے، حج بھی عبادت ہے، روزہ بھی عبادت ہے، مگر اے سدن عبادت کا خلاصہ ہے، اے سدن عبادت کا مغز ہے۔ لوگ دوے پاسے محنت کیتی رکھیں، میرا محمد تو اس پاسے محنت کیتی رکھ، جے مینو سدن والے بن گئے تو کدے بھی کوئی مزار تے سجدہ نہیں کر سکتے، جے مینو سدن والے بن گئے تو کدے بھی کوئی پیر کولو تعویذ لبن واسطے نہیں بن سکتے، جے مینو سدن والے بن گئے تو کدے بھی کوئی گھوڑے دے اگے سر نواون والے نہیں ہونے۔ اے میرا محمد رسول اللہ میں تینوں منصب پہ دینا داعیہ اللہ۔ اللہ در ساتھ مارنا ہے۔ لوگ اکثر سڑے پھلانے حضرت ایک جناب طاقت ہے تو اللہ در ساتھ مارنا ہے تے بندیاں نو آکھنا ہے دکھ ہوئے یا سکھ ہوئے پریشانی ہوئے کائی شاید نہیں تانوں لوڑ ہوئے سدنا تہاڈا کم ہے تے دیونا محمد رب دا کم ہے، مگر ایک واری انج کرے سد لوے سد کے ٹرنا تیرا کم ہے تے دیونا ساڈا کم ہے۔ آؤ ویکھ لے موسیٰ علیہ السلام مینوں سد کے ویندا پیا، اللہ کریم فرماتے 7 دن تے 7 راتی ٹردا رہ گیا ہے، درختاں دے پتے کھا کے گزارا کریندا رہ گیا ہے، مگر مینوں سد مارن والا نہ ہو راہ دا پتہ کوئی نہیں، میں رب مہربان ہاں ان راہ کھولیں جو 7 راتی دا سفر کرا کے مدین دے کنویں تے پہنچا دے۔ یہ لے کنویں تے پہنچ گیا موسیٰ علیہ السلام، اللہ اکبر۔ گل سمجھ آتی کوئی نہیں؟
اچھا تقریر تو تصا بڑیاں سنی ہو سن، اصا بڑیاں کیتی ہو سن. کوشش یہ کرو بھائی تقریر 20 منٹ یا 15 منٹ سنو تے عمل بھی کرو. عمل کرے سو تقریر تے موبائل جتنی ودی ہو سکتی اتنی ساڈے اندر کے نہیں ودی، مگر عمل کی کمی. عمل کرے سو کہ کوئی نہ بولو. بے نمازی بھی عمل والا ہوتا ہے. بولو تا عقیدہ ہے نا جو مرد سلام نہیں سنتے تے جڑے اذان نہیں سنتے وہ کون ہے؟ بولو جڑے سلام نہیں سنتے وہ مردے تے جڑے اذان نہیں سنتے وہ دوہرے مردے. تے قرآن چ ایک اللہ مردے نو مردہ آکھیا تے دوے کافر نو اللہ مردہ آکھیا. ہن کہ دھیان آکھ سبحان اللہ. ہاں حضرت موسیٰ علیہ السلام جے ویلے مدین دے کنویں تے پہنچے ان کے حال دکھا جو لوگ اپنی بکریاں نو پانی کھلے پیوائندن تے دو نوجوان لڑکیاں پیچھا لے کے اپنی بکریاں نو کھلوتیاں. حضرت موسیٰ علیہ السلام دے کھلوتے جو تکڑے جوان تے بکریاں نو پانی پیوائندے کھلے مگر دو نوجوان پردے دے عالم وچ ملبوس عورتاں اے کیوں کھلوتیاں انہاں دے کولوں تے پوچھنا چاہیدا ہے. سات راتی دا بھوکا میرا موسیٰ علیہ السلام چلدا گیا ہے. نصرانی وا کے پیا پوچھدا ہے جویں کوئی اپنی دھی بہن نال گل پیا کریندا ہوئے آکھے ماں ختم گما تواڈے نال کے معاملہ ہویا ہے. مینوں انج لگدا ہے جڑیاں گھر تو باہر تساں ٹریاں ودیو یا تے تواڈے تے سر تے باپ دا ہاتھ شفقت والا کوئی نہیں یا تواڈا بازو بنن والا بھرا بھی کوئی نہیں. انہاں دے بھرا جیندے ہون جنہاں دے پیو دے گھر سر چلدے ہون او دھیاں اندر بیٹھیاں نہ دھیاں کدے باہر نہیں نکلدیاں. مینوں انج لگدا ہے جو تواڈے باپے دا ہاتھ سر تے تواڈے تے کوئی نہیں تے بھرا مینوں لگدا ہے تواڈا جمیا بھی کوئی نہیں. اس واسطے مسلمان چونکہ مسلمان دا بھرا ہوندا ہے میں دین دی نسبت نال ٹر کے آیا کھلوتا جو مسلمان کھایا ہوندا ہے بے حیا کھلوتے پانی پیوندے تے حیا والیاں تھیاں پیچھے کھلوتیاں ماں ختم حکما کہ معاملہ ہے تواڈے نال اگو تو تھیاں بولن لگیاں کالا دا اے بھائی جی اساں او تئی پانی نہیں پیوا سکدیاں یہ تئی نمبردار دیاں بکریاں زمیندار دیاں بکریاں فلانے ٹھیکیدار دیاں بکریاں انہاں دیاں بکریاں پانی نہ پی لمن او تئی سانو نیڑے لگن کوئی نہیں دیندا. حضرت موسیٰ علیہ السلام نو جلال آیا زور نال چلے گئے ون کے کنویں دے وچوں ڈول نو چھکیا جتھے 40 بندہ ڈول چھکیندا کھلوتا ہی موسیٰ علیہ السلام کلا ٹر گیا ہے. اللہ کریم فرماندا ہے میرے بندیاں نو گل دسیندا میرا محمد رسول اللہ جس لے مینوں سد کے تساں ٹرے ودیو سو وقت طاقت اتنیاں دے سا اتنیاں 40 بندیاں طاقت نہیں ہوندی جتنا ایک ایماندار طاقت. اللہ اکبر. موسیٰ علیہ السلام اتھے کھلو کے اللہ کریم فرماتے ہیں فَسَقَا لَهُمَا ثُمَّ تَوَلَّىٰ إِلَى الظِّلِّ. اللہ کریم فرماتے ہیں پانی پیوان تو بعد زور جو ڈھیر سارا لایا ایک دو بکریاں دی تنگل لائی پورا ریوڑ پیوانا پایا گیا پورے ایڑ نو پانی پیوانا تو بعد پسینو پسینہ ہو کے میرا موسیٰ علیہ السلام نالی کنکر دا درخت کنکر دے درخت نال ٹیک لا کے اللہ کریم فرماتا وقت میرے نال تعلق جوڑنے لگ گیا انہوں پتا جیڑا رب نو سن ماری رکھے رب وسیلے بھی آپ بڑھا لائدہ سبب بھی آپ بڑھا لائدہ تے دشمنہ نو بھی آپ پہ ہرا لائدہ. میری توائی تے جادو ہو گیا ٹوڑ ہو گیا حضرت صاحب ایک طویل صدی ہویا ہے وہ ان سمجھیتا ہے جو کریانے اللہ کاغ بیٹھا نا کاغ در سبحان اللہ پہ 200-400 نوٹ لئی ودا وہ یہ جیب در ویدہ جو کو 500-700 روپیہ مہینوں ہی دے وئی سی تعلق تیرا جڑے ہوندہ اللہ دی قسمیں
دم کراونا جائز ہے مگر اللہ دے نبی فرمایا لا یسترقونا جنہ دے دل ایمان خوب ہونے دوئے نو دم تکرین دل مگر لا یسترقونا دے اندر طلب دا مانا ہے دوئے نو اے نہیں آدھے کہ یار سانو دم چکر ہے کہے دم کراونا ہوئے تا ٹھیک ہے میاں حاضر ہے مگر کہے دوئے کلو دم ہی نہیں کریں دے مگر اللہ کی نہیں اے نہ آکھے جا تو میں نو ساتھ چماریا دم کرنا دے ڈور کے گیا ہی تھے میرے نال گلہ کریا مطے نو دوئے بوہے تے نہ ونجن دے پہلے تیرے سارے کم سوار اللہ اکبر موسیٰ علیہ السلام درخت دے تلے بائے کے اللہ نو کا سال مرین دے بولو کئی نو ساتھ پہ مرین دے تینو کوئی دکھ تے تکلیف ہوئے حاجی باکر در ٹور کے آنا یار پوتر میری گلہ نہیں پہ مرین دا یہ ہونے جناب پھلانا آلے میری تقریر تے نہیں آندا پیا ایمان نال دسو جدن کوئی کام کریں دے ہو اللہ نو ہی ساتھ مارے نے جو اللہ پھلانے دے دل نو پھیر دے میں میریاں تیرے نال گلہ میریاں اوتھے دل تے زور نہیں پندے میرے پوتر دا دل پھیر دے میری بیوی دا دل پھیر دے میری دھی دا دل پھیر دے سدے حضرت دا دل پھیر دے میرے رشتہ دارہ دا دل پھیر دے تعلق یہ بنتا ہے صبح بھی مانگتے راتی بھی مانگتے دیہا بھی مانگتے دھوپ لئی مانگتے چھائے لئی مانگ اوے فلائے درخت کنا درخت دال تے اکلا کیا تھا بیٹھا ہے رب لی رب انی لما انزلت الی من خیر فقیر اللہ سائیاں ساڑھے کلو جو ہتھیار ہی کو رکھے ہوئے منگن والا باقی دا سارے اصلے تے ہتھیار تیرے کو لے اسانو جتھے بھی لوڑ ہوئے ستینو سادھ چمبرے لے آئے یہ پوتر کڑے ویلے جوانیاں چڑھدا پہ ہوندا ہے اس ویلے سارے چنگ دے بالاں نو کتی رکھدا ہے کوئی پوچھے کہیں دے سہارے تے کتی کھلوتا ہے جڑے میرا بابا جیندا ہے یہ تئی میرا بابا جیندا ہے مینوں کوئی ہاتھ نہیں لا سکدا اللہ کریم فرماندا بابے نو سن مارن والے دا بابا پتہ پڑے تے بھاوے نہ پڑے تو ان دا میرے نال تعلق بنا لے جو بھوک لگی تے بھاوے ترے لگی ایک واری مینوں سد چ ماریا کر ان تیری سکی ماں تینوں جھولی وچ پا کے تسلیاں نہیں دیندی یہ محمد دے رب نے تینوں تسلیاں دینیاں نے جے کہنوں یاد نہ ہوئے تے ویکھ لوے موسیٰ علیہ السلام نال میں کیویں بہانے وی بنائیندا پیا تے نال لاڑ میں آج مغربی تھوڑی جی لیٹ کر کے پڑھ لوں مغرب دا کتنا ٹائم ہوتا ہے میں ایک مولوی کو پوچھا میں کہا مغرب دا چوکھا ٹائم ہوتا ہے اس اگر ترائے فرض پڑھ سکی تے دو سنتا دا ٹائم میں کہ واہ بھائی واہ تیرے کو اللہ پوچھ کے رکعت رکھڑی آئی نا بھائی کتنی رکعت توڑی تھے تقریباً 40 گھنٹے مغرب تقریباً اللہ موسیٰ علیہ السلام آتے بیٹھے نا رب انی لما انزلت الی من خیر فقیر اللہ سائیاں سا منگن والے آئے تے دیون والا تو ہے اسا جھولیاں ویڑیاں لے کے آون والے آئے تے جھولیاں بھرن والا تو ہے میں تا گھر دے وچوں ایک بھانڈا وی نہیں مچایا ایک تے نہیں جو بستر مگرو کھڑ دے پل چلو ویندا جو پیا تے کم از کم بستر تا ہونا چاہیے مگر اللہ جی دا تعلق تیرے نال مضبوط ہو بستر دی لوڑ ہی آکھو سبحان اللہ کاوڑ تے نہیں تے اس گل تے اچھا حضرت موسیٰ علیہ السلام اللہ نو ساتھ بیٹھے مرہندے ادھو دھیاں کا پہنچ گئی گھر دے اندر شعیب علیہ السلام پوچھے آج تا ویلے نال آ گئیوں خیرے تھوڑے نال کدائی تونوں بکریاں دا پانی کہیں نہیں پیوامن دیتا کہ معاملہ ہے میں بھاوے کمزور بھی کیوں نہیں میں اپنی اولاد دی ایک حرکت تے نظر رکھن دا حکم ملیا ہے میں دسو جو جلدی کیوں آئیو انہاں کہا بابا جی ایک بندہ ہی ہو جی آئی جن دو سفتاڑیاں کاملان ایک طاقتور بھی وڈائی تے دو امانت والا بھی وڈائی اکثر طاقتور امانت نہیں نہ دیتے تے ظلم کرنے
بہ ویندے مگر وڈا کمال والا بندہ ڈٹھا ہے طاقت بھی آئی تو سارے نالوں ڈھیر آئی تے جے امانت بھی آئی تو سارے نالوں ڈھیر آئی طاقت دا اندازہ اس گلوں لایا ہے جڑے ویلے ڈول چھکن دی واری آئی ہے کہے غیر نو نہیں سو سدیا اللہ دے آسرے تے کلے ڈول چھڑ کے باہر چھک لیا سو تے امانت دیاں گلاں دیاں نشانیاں اس گل تو پتہ لگدا ہے گل ساڈے نال کردا رہ گیا تے نظروں دی اپنے پیراں تے ٹکیاں رہ گئیاں آسے پاسے تے کوئی نہیں کیتیاں حضرت شعیب علیہ السلام بھانپ گئے جی یارے کوئی ہو جی ہوندا ہے بندہ جیندا رب نال وڈا تعلق مضبوط ہے مینوں لگدا جو ملاقات کرنی چاہیے وج میری دھی نال خیر دے ون کے اس بندے نو سد کے لایا موسیٰ علیہ السلام سبب کون بنائندا ہیلا بندا ضرور ہے سبب بندا ضرور ہے مگر بندہ آپ نہ ٹر پوے رب نو چاہ کے رب آپ ذریعے تے اسباب بنائی رکھدا ہے موسیٰ علیہ السلام دی تھی ٹر کے آئی ہے حضرت شعیب علیہ السلام دی تھی ٹر کے آئی ہے موسیٰ علیہ السلام کو آکھن لگی ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا اے حضرت دے بھائی دی جناب پکی گل ہے میرا بابا تینوں سدیندا پیا تے سدن دی بجائے جو تانوں اجرت دینا چاہندا ہے جڑا تساں ساڈے نال کم کیتا ہے خوددار بندہ تے مومن بندہ جدوں بھی کوئی احسان چڑھاوے لہاون دی کوشش کریندا ہے تا نبی پاک فرمایا میں سارے دے احسان لہا دتے میری کڑ تے ایک دا احسان ہے او عائشہ دا بابا ابو بکر صدیق تے او بھی ملہا چھوڑنا ہے جڑے ویلے حوض کوثر تے میں پہنچنا ہے تیرے احسان ابو بکر صدیق بھی ملہا چھوڑنے موسیٰ علیہ السلام در ٹر کے آئی کھلوتی ہے بچی موسیٰ علیہ السلام فرمایا ٹھیک ہے لگتا ہے میریاں دعاواں قبول ہو گئی ہیں تینوں گھر دی لوڑ ہے یا روٹی دی بھی لوڑ ہے بسترے دی بھی لوڑ ہے اچھا یہ ساری گلاں ہیں وقت تیری ہک کے دعا ہے میں تیری ساریاں خیراں پوریاں کر دینا تساں مولیوں کو وظیفے کچھ دے ودے ہوندے ہو حضرت دی مولوی تھوڑے جے چوڑے ہوتے ہیں بھائی چلو ساڈے بوہے تے تو ٹورتے آیا کھلوتا ہے اوے آئے پکے پکائے وظیفے ہی لے پیغمبر انہاں لفظاں نال منگدے گئے تے اللہ دیندا گیا تساں ایہ دعاواں یاد کر لیاں کرو بڑیاں جڑے نبی منگدے گئے تے اللہ عطا کریندا گیا حضرت موسیٰ علیہ السلام پہنچے قص علیہ القصص آخر اول تو لے کے آخر تک سارے کسے سنا دیتے موسیٰ علیہ السلام انہیں بڑھیا تے انہیں بڑھیا تے انہیں بڑھیا انہیں گھروں نکلے ہوں انہیں تابوت تے لکڑ دے صندوق جو میری اماں میں نو بند کیتا جلے سارے کسے سنا لائے شعیب علیہ السلام فرمایا قد نجوتا تینوں ہن ڈرن دی لوڑ کوئی نہیں ہن وفاداراں دے ویڑے جا گیا سجان تا دے سکنے ہیں مگر تینوں کہہ دے حوالے نہیں کر سکتے موسیٰ علیہ السلام نو آکھے لگا جناب ان راتی میں تو سائی تھائی رہنا ہے مہاجر کو ہجرت کر کے آئے ہو تے توانو میں کیویں سے گھر ٹکا لوا جتھے دو میری دھیاں جوان موجود ہیں میں ہی ہو جائے مرد نو نہیں رہا سکتا میری جوان دھیاں بھی اسے ویڑے چھو دیا روڑ تے غیر محرم نو ٹکا لوا نہ ساڑی نبوت اجازت دیندی نہ شریعت اجازت دیندی نہ دین اجازت دینا نہ ساڑی غیرت اجازت دیندی نہ ساڑا حیاء اجازت دینا نہ ساڑا رب اجازت دینا جڑے ویلے تھی جوان ہوئے تے مناسب رشتہ ملوئے وقت کے کوئی بندہ جان بجھ کے گواہی رکھے تا ہر مہینے ایک نبی دے قتل دا جرم بندے دے کھاتے چھ درد ہوں جانا یہ میں جہیز جڑے بڑھا لوں پتہ دوئے حجہ شجہ تریاں قبول ہو سر نہ ہو سر ایک کم جلدی سوارے کرے بھی فرض ہوتا ہے اچھا جناب اگے تا سارا علاقہ ٹھٹا مشرقین آدھائے اگے مناسب رشتہ آیا کوئی نہیں ہون چکے آ گیا ہون شعیب علیہ السلام دے نہیں لان دے
دینا پہلو تھی دا نکاح ضرور کرے سی جناب جی توڑے کلو شاہ کئی ہے جڑے کئی شاہ ساڑے کلو کئی نہیں ان کرو جناب وقت میری بکریاں تسا سنبھال لو گے حق مہر ہو گیا تو میں توڑا نکاح تھے نال کر دینا اللہ کریم فرماتا ہے ویکھو موسیٰ علیہ السلام نو میں کیویں ٹھکانے دینا پیا اس میرے نال ایک کو تعلق جوڑے دعا والا تے جڑا ساڈے کولو ایک واری منگ لے اساں تے پچھلی اندر کدے نہیں دکھاوندا وتا سا اگلے وی ہو جے انتظام کرنے جو 10 سالاں واسطے سسرال گھر دے اندر حضرت موسیٰ علیہ السلام نو ٹھکانہ دے دیتا ہے اللہ کریم فرماتا ہے ان کر کے ٹھکانہ کیوں دیتا ہے تاکہ تانوں پتہ لگو یہ دعا ہی ہو جیا بھاری وزنے ان کر کے رحمت نو چھکے دیے ان کر کے رحمت نو آپ در کشش پیدا کر لیں دیئے جو اللہ دیا رحمتہ ایڈیاں حاجیت نہیں وستیاں جیڑا مجبور بندہ دعا منگے تا اللہ رحمتہ وسا دے ہن تانوں جدن وی لوڑ پانی ہے دکھ پڑنا ہے پریشانی آونی ہے اے کوئی بہشت تو تے میں تے نہیں راندے پے جو دکھ نہیں آونی کہلے کڑک ہونی ہے تے کہلے نہیں ہونی کہلے پتر گل مننی ہے تے کہلے نہیں مننی کہلے کہہ دیرو دکھ آونے کہلے اپنے دیرو دکھ کہلے پرایا دیرو دکھ اللہ کریم فرماتا ہے جدا دکھی ہو پوے کہہ دوے نو دکھ نہ دسے جو یارا دے یا یار ہوندے متا تے گتا نہ گل دے تو ان کر سر نیواں کر کے میرے نال گلاں کرن لگو نے انہیں گلاں کرن لگو نے جویں میرا محمد راتی اٹھی تے میرے نال گلاں کردا اے تے میں آکھدا مواقم الصلاۃ لدلوک الشمس الى غسق الليل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا تو ان کرے لوگ اتا منہ کر کے روندے تو جو کہ موحد بندہ تے میرے نال تعلق تیرا ڈھیرے اتا منہ کر کے نہ پیاروے حال نہ پیا کھتے مت شریکہ تو انہوں آنکھے جو پتہ کرے دکھ نو چبڑیا کھلا تو ان کرے منہ تلے کر لوے تے جے تلے بھی ایڈا نہ کر سکے تا ہتھاں دے وچ لکا کے سجدے وچ گلاں کرن لگونے مینوں رب ہون دی قسم اے ماں اپنے پتر جھولی وچ پائے دیاں گلاں نہیں سندی جویں میری رحمت دی جھولی وچ بندہ پے ہوئے تے میں گلاں سندا میرا تیرا تعلق تا قائم رہنا ہے جدا کنڈا لگے تا مینوں سد مارے وڈا لگے تا مینوں سد مارے تہمت لگے تا مینوں سد مارے الزام لگے تا مینوں سد مارے وقت میں تیریاں انج براتاں چاڑ دے سانی عائشہ صدیقہ دیاں براتاں نزول کر منگنا کہیں دے کولے بولو اے تعلق جوڑ لائے جلسہ رکھاویں لگے تا پہلو رب نو سد مارے پوتر دا بیاہ کرنے لگے تا پہلو رب نو سد مارے چھٹا دیویں لگے کنک دا تا پہلو رب نو سد مارے سواری تے بہن لگے تا پہلو رب نو سد مارے جتی اج پیر رکھن لگے تا رب نو سد مارے کشتی اج پیر رکھن لگے تا رب نو سد مارے نماز دن آویں لگے تا رب نو سد مارے نمازی چو نکل کے جاویں لگے تا رب نو سد مارے کپڑے پاویں لگے تا رب نو سد مارے انج دی تیری جے ایک بج گئی مینوں سد مارن دی تو ایک واری سد مرے سے میں 70 واری جی کر کے جواب دے سا وقت میں اے نہیں ویکھنا جو تو پانی دے تلے ہے یا پانی دے اوتے میں نہیں ویکھنا جو تو اگ وچ کھاتا پیا یا جنگل وچ کھلوتا ہے یا جیل وچ کھلوتا ہے میں نہیں ویکھنا جو تو کیڑے حال دے اندر ہے میں اے وی نہیں ویکھنا جو تو گنہگار ہے یا نیکوکار ہے سمجھ آندی پئی توحیدی تو میں ہی بنیا ہوا انہیں توحیدی تو صحیح بڑے ہوئے اصل توحیدی وہ ہے جڑا حل گل کرے تا اپنے یار نال گل کرے ایک کری انہوں ساتھ مارے اے توحید ہے ایک کڑی توحید ہے جو دکھ اپنے تا پورے ٹھٹے جو بننے جو میں تا غریب ہو گیا تے اللہ نو دسے ہی نہیں بندے دے گھر دانے موقع جنڈا تے دوئی بستی اچ پندہ کھلو گیا تا گواہ ٹھی ویدہ ہے او دو مارا پیو دے گی ملیکہ کھانا جائے یار میرے دانے موقع آئے سکے یار مینوں تا تو کدی دسے ہوئے میرے گھر دانے نہ ہی ہوئے میں نے کدو پین تے لائے کے آمن پوڑا میں تیری عزت ضرور رکھا
اللہ کریم فرماتا دوے کریے نال گلاں ودا کرے نہ کدی مینوں دسے جو مینوں فلانا دکھ آ گیا ہے دکھ دی گلاں میرے نال کرنیاں میں ہاں 70 بندیاں دے پاج رکھن والا میں تیری این عزت رکھاں جو دوے کان تک ہی نہ سنی وڑ دے وا تے پہلے تیرے سارے بیڑے پار کر گئے منگنا کہدے کول ہے بولو کلے اللہ کریم فرماندا ہے جے منگن والی عادت تینوں پا گئی تے وقت کیویں بننا ہے حضرت توجہ ہے 5 منٹ یہ بس کریے وہ کاوڑ لتھی نے یہ حالی توڑی نہیں لتھی تو مینوں تو ہتھ چڑھ رہی سی اللہ اکبر سبحان اللہ اور بندہ کاوڑے ہوئے تو ٹکر ہی چنگا نہیں لگتا حضرت زکریا علیہ السلام کھلوتا ہے میرے کو دعائی منگدا اس منگیاں تے میں دے دیتیاں او ساڈی تے او تھی گلے مگر قرآن وچ کیوں پہ دسینا تاکہ تینوں پتہ لگوئے جو دعاواں منگن والیاں نو کیڑی جلدی عطا کر دینا کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى کریم فرماتا مینوں صدمائن لگ گیا عمر 100 نالوی کراس کر گئی ہے زکریا علیہ السلام دی ہن پیچھے ویکھ ہے جو ہوئے کوئی میرے مشن چلاون والا ہوئے کوئی توحید دیوار کرن والا ہوئے کوئی توحید بیان کرن والا ہوئے کوئی توحید اعلان کرن والا پیچھے پتر بھی کوئی نہیں تے ہے بھی نبی ہے بھی رسول تے تورات دا عالم بھی ہے تورات دا واعظ بھی ہے تورات دا مبلغ بھی ہے ان نہیں کیتا پورے 100 سال تو بعد جو ایک تورات دی آیت لکھ کے گل گھت لویا یا بیوی دے گل گھت دیویا جنہاں دے تعلق رب نال مضبوط ہوندے انہاں حدیثاں گل لٹکائی دینا قرآن دی آیتاں گل لٹکائی دینا انہاں نو پتہ ہوندا ہے جو اے تھاکے دا باہو لٹکنے تے ساڈی اس رب نال یاری ہے جڑا شاہ رگ نال وی پھیر میرے تاکہ وقت بھی پیچھے کھلوتے رہ میں رب نال پھیر میرے نہیں ہو سکدے اس واسطے سانو جدر بھی لوڑ پونی ہے محمد دے پیغام دے مطابق اساں گل رب نو صد مارنا حضرت زکریا علیہ السلام حولو حولو صدیدہ کھلن نداءن خفیہ اس عمر تپیو آکھے جو میں شادی کرنی ہے تے بالا دے بابا خیر ہو گئی ہے اور ساڑھے بالا نو پیار کی تکر تو شادی دی چھوٹی کھلوتا ہے تے حضرت زکریا علیہ السلام تے شادی دی گل نہیں دو سٹے پاکا دی گل ہے جو اللہ سائیہ میں نو پوتر عطا کر اللہ سائیہ میں تیرے کلو پہ مگنا تے ساڑھے کلو شاید آئی نہیں ہوں میری اپنی طاقت ہوئی موک گئی ہے تے میری بیوی دی عمر بھی ماج ہو گئی ہے اس واسطے انی وحن العظم منی واشتعل الراس شیبا ولم اکم بدعائکا رب شقیہ سفید ہو گئے مگر ایمان انہی ترو تازہ کھلوتا ہے جی 40 سالہ کے جوان دا ترو تازہ کھلوتا ہوتا ہے میری ہڈیاں کمزور ہو گئی ہیں وال سفید ہو گئے مگر اللہ سائیاں تیرے نال امیدہ انہیں کھلوتی ہیں وَلَمْ أَكُمْ بِدُعَائِكَ رَبِّ شَقِيًّا کھلوتا اللہ سائیاں وہ تھے اندر قدمی کمزوری نہیں آ سکتے اللہ کریم فرماتا میں نو صدر تو بعد ان جگی تو جو نماز چنی دیو تعلق یہ بڑھتا نا ٹھیک ہے مگیا ہے اسا تیرے بندے ہیں اسا تیرے غلام ہیں بندے ہیں تو مزدوری دیوے تے بھاوے نہ دیوے اسا نوکری اپنی پوری کرنی ٹکر ہوئے تے نماز پڑھیے
متے لالا چلیے نماز ہو گئی اولاد دیوے تو مت نماز پڑھیے نا تو دیوے تے بھاوے نہ دیوے اسا سجدیاں دے وچوں کمی کدے نہیں آوندی اسا انجے کرے نے آ بولو آپا یہ سارے تمبو دے تلے جڑے بیٹھے ہو تمبو دے تلے تو نہیں رحمت دے فرشتیاں دے پرا دے تلے بیٹھے ہو یہ سارے مسلمان ہیں کہ نہیں بولو سارے مسلمان اللہ دے گھرے بیٹھے ہیں تے سارے 5 وقت دے نمازی نہیں تو متھیاں تے لکھے ہوئے ہیں بندہ پڑھ لیتا ملک دی حالت تو پتہ لگتا ہے جو سارے نمازی نہیں کہ یہ ہو جی حالت نہ ہوئے آج سارے نمازی ہو اچھا مسلمانہ تے تا نماز 5 وقت دی فرض ہے کہ نہیں بولو تساں دے مولوی چھیڑا کتی وجن کوئی مولوی ہو جیا ہے جڑے بڑے بڑے فرقے پاکستان جڑا دے 5 نہیں نمازاں تے ایک کے اس گل تے مولویاں دا اتفاق ہے عوام وہ بھی نہیں کرے نہیں چلو جس تے لڑائی ہو تو وکھری گل ہے نمازاں تے اتفاق ہے کہ کوئی نہ سارے پڑھ سو کہ کوئی نہ ہاتھ کھڑا کرو دو ہاتھ کھڑے کرو اللہ اللہ قبول فرما آمین اللہ میں ہی نمازی بنا تے دونوں ہی نمازی بنا نماز پڑھن نال دین وچ برکت آندی ہے ایمان وچ برکت آندی ہے بندے تے رب دے تعلق وچ برکت آندی ہے اصل گل ہے جو تعلق انگل پھاتے تے لگاویں تو ماری گیو تے متے نو آپ چھک لے حضرت زکریا علیہ السلام اللہ نو صد مارن تو بعد نماز چنی تی فنا دتہل ملا کھلوتا میرا زکریا علیہ السلام تے فرشتے نوری بارو پیاندن فناتا تو حل ملائکہ تو صد مرے دیا دن یا زکریا یا زکریا یا زکریا تے نماز پڑھتا کھلوتو کوئی بھی تے جٹ بندہ موٹھے تے داتری رکھی ہو دوئے تو صد نہیں مریندا یار نماز کھلوتا ہے نمازی دا جے جٹ حیا کریندا ہے تو فرشتے بھی حیا کریندا مگر وہ گدھ دے اولے تو آتے پین نوری فرشتے انہاں نو کوئی نہیں پتا جو زکریا علیہ السلام اندر نماز نہیں دکھلا ہے یہ نوری فرشتے ایک نہیں پھر سارے فرشتے بھی گدھ دے اولے دے پچھو دے پردے نو نہیں جان سکتے تا تیرا تے میرا مویا کیوں جان دے غیب جان والا کون ہے بولو کلا اللہ کوئی بھی اور کوئی نہیں نہ اس قبر کوئی جانے نہ پاکستان دی کہے قبر جانے نہ سندھ دی کہے قبر کوئی غیب جانے تے نہ مکے دی قبر کوئی غیب جانے تے نہ مدینے دی کہے قبر مبارک کوئی غیب جانے غیب دے پردے دے پیچھے جانا اے اللہ دی عزت تے چادر ہے تے اللہ اپنی عزت تے چادر جو کہے دوے نو شامل نہیں کریندا فرشتے سن مرے دے یا زکریا اے زکریا علیہ السلام اللہ نبشرک بغلام اسمہ یحییٰ مبارک لے مبارک لے مبارک لے تے پوتر دی مبارک لے کہندی مبارک لے پوتر کون دیندا ہے بولو فرشتے نو گل کے دیندا ہے تے نال پوتری دیندا تے نال مبارکہ ہی دیندا ہے اِنَّا نُبَشِّرُكَ بِغُلَامٍ اسْمُهُ يَحْيَىٰ لَمْ نَجْعَل لَّهُ مِن قَبْلُ سَمِيًّا اے زکریا علیہ السلام تانوں مبارک ہوئے کہ مقام بشر دا جو مبارکہ دے واسطے نوریاں دی جماعت تے پوری ٹیم آئی کھلوتی ہے تو انہاں نور دی ڈھیر عزت ہے اللہ فرماتا ویکھ بشر نماز نہیں تھی کھلوتا ہے تے نوریاں دی پوری جماعت آئی کھلوتی ہے او دی مبارکہ دے واسطے اللہ کریم فرماتا کیڑا کمال درجے دا ایمان تے تقدس تے شان زکریا علیہ السلام دا
جو نوریا کے مبارکہ پہ دیں دے حتی او ایک لائے حضرت ابو بکر صدیق کی حویلی تے 4 دیواری کچی ککھ دے باہروں محمد رسول اللہ مبارکہ دیں دانتا ہے تے اے تو بالک یا عائشہ اب شریع عائشہ تو بالک یا عائشہ اب شریع عائشہ مبارک ہوئے ابو بکر دی دھینو مبارک ہوئے مقام ہے توڑی تے شادی ماں اما عائشہ صدیقہ دا جو اللہ کریم فرماتا ہے سونے انس نو نہ ٹورے مبارکہ دیون واسطے جو لوگاں دی اے روٹین بڑی ہوئی ہے جتھوں دکھ پہنچدا ہے اٹھائی ون کے کھلدا ہوندا ہے تینوں دکھ لگائی جدوں تویا کھائی جو تو پے کے گھر ٹروانے اج دکھاں دا علاج میں تینوں بنا کے بھیجدا پیا میرا محمد رسول اللہ وان مبارکہ دے تیری مبارکہ دیون نال دل دے اندر اطمینان دے دریا میں چالو کر دیونا ہے اندے زکریا علیہ السلام نماز کھلا پڑھدا ہے تے باہروں آواز آئی جناب مبارک نے پتر دی حضرت زکریا علیہ السلام اٹھائی کھلوتے سلام پھیرن تو بعد فرمایا مینوں کیویں ہو سکدا پتر انا مینوں کیویں ہو سکدا پتر میری حالت ہے جو میں کمزور ہاں تے بیوی میری پاجے اگوں فرشتے آکھیا جناب دی گل وی 100% ٹھیک ہے تے ساڈا پیغام بھی ٹھیک ہے اے ہنے تے اللہ نو سد ماریا اے سد مارن دی ایڈی برکت ہے جو ہڈیاں دی کمزوری در نہیں ویکھا دعاواں دی ایڈی برکت ہے جو بیوی دے پانچ کھم در نہیں ویکھا جینوں سد مارے نے جیندا کنڈا کھڑکایا نے او ہڈیاں در نہیں ویکھا او طاقت در نہیں ویکھا او کمزوریاں در نہیں ویکھا آپے بحالیاں کر دیندا ہوندا ہے تہاڈا کام ہے سد مارنا تے دیونا محمد رب سبحان اللہ سید ورگا آج تائیں نا بھی اساں کدے بلو مودا سارے پوترو ہو دے دا نا جو انہوں پتہ ہے فلانے دا ہے نا ہے اتھے تو وکھر وکے جڑے پیرا دیتا ہے تے اے کیڑا ہے اللہ دیتا ہے اچھا تے اے کیڑی ہے اے اللہ رکھی ہے کدی کوئی نا سنے نے جو اے پیرا دیتی ہے کیونکہ دھیاں تا پیر دے دے نہیں دھیاں دے والا کون ہے بولو اس واسطے پیرا دیتی تو کدا ہی نہ لفظی بیٹری مال تے ویکھی رکھو تو پیرا دیتے لفظ ہے کیونکہ اے پیر ہوئی تو بڑے کمال والے نہ جلانی دیتا ہے پوتر دیتا ہے اللہ جلانی دیتی ہے دھی دیتی ہے بے حیا لا الہ الا اللہ نہ پڑھیا کر اسلام دا دعویٰ نہ کیتا کر تو اس رب دی عبادت کرے نہ جڑا دھیاں دیندا تے پتر دے ہی نہیں سکدا میرا ایمان ہے سب کچھ دیون والا کون ہے بولو اللہ کریم فرماتا منگنا تہاڈا کم ہے تے منگن دی گل تے پیچھے رہ گئی سبے نوں منگیا وی دے دیندے نے منگن نال تے صرف تہاڈا تعلق ساڈے نال قائم رہندا ہے اے میرا محمد رسول اللہ آکھو صلی اللہ تعالی علیہ وسلم انا ربك وانهر ان شانئك هو الابتر اے میرا محمد رسول اللہ تینوں بھی میں دیون والا سارے نوں میں دیون والا مگر جیڑا میں تانوں دتا ہے وڈے کمال والا دتا ہے وڈے جمال والا دتا ہے میں تانوں جو کچھ بھی دتا ہے وڈے کمال والا دتا ہے حسن دتا ہے تو بے مثال دتا ہے جمال دتا ہے تو بے مثال دتا ہے کتاب دتی ہے تو بے مثال دیتی ہے خطاب دیتا ہے تو بے مثال دیتا ہے عمر ابن خطاب دیتا ہے تو بے مثال دیتا ہے ترقی دیتی تو بے مثال تجلی دیتی تو بے مثال تحری دیتی تو بے مثال تنویر دیتی تو بے مثال تبشیر دیتی تو بے مثال تنظیر دیتی تو بے مثال تقریر دیتی تو بے مثال تنویر دیتی تو بے مثال بصارہ دیتی تو بے مثال شکایت دیتی تو بے مثال حکایت دیتی تو بے مثال حجت دیتی تو بے مثال سنت دیتی تو بے مثال ملت دیتی تو بے مثال صدر دیتا تو بے مثال قبر دیتی تو بے مثال حیات دیتی تو بے مثال ممات دیتی تو بے مثال ظہر دیتی تو بے مثال فجر دیتی تو بے مثال عصر دیتی تو بے مثال صبح دیتا تو بے مثال توڑا ماضی بے مثال توڑا
جناب استقبال بے مثال تہاڈی ترقی تسلی تجلی تحری تنویر تقریر تبشیر تنصیر توصیل بے مثال تہاڈے دیدار دا کسا ادا سارا کچھ بے مثال دیتا ہے کیوں بے مثال دیتا ہے جی تساں دیہاں بھی میرے کولوں منگدے ہو تے راتی بھی میرے کولوں منگدے ہو وقت انج کر کے منگی رکھدے ہو جو میں نا میرا پیارا پیغمبر منگن والے نو تو منگن نال دیندا ہو تے میرا پیارا پیغمبر تو منگے تے بھاویں نہ منگے والا سوف یعطیک ربک فترضی میں دیونا ہے تے اوتھے ہی میں دیونا ہے اس جہان وچ میں دیونا تے اس جہان وچ کوئی جہان تا حضرت وکھاؤ نا جتھے پیر ہوری بھی دے دے کوئی جہان تا سانو تکاؤ نا جتھے جناب وہ بابے بھی دے دے کوئی جہان تا وکھاؤ نا جتھے غیر اللہ بھی دیندا ہے سب نو دیون والا کون ہے اس دیونا ہے منگسے تا بھی دے سی تے نہ منگسے تا بھی مسلمان بھی دے سی تے کراڑ نو مگر اس دعا نال بندا صرف تعلق کوئی تیری دعاواں نال او دی لکھت نہیں بدل ہوئی نا نا او جو لکھے انہیں رہنا ہے دعا نال بندا تعلق تے اللہ فرماتا قال ربکم ادعونی استجب لکم ایک کام تہاڈا ہے تے ایک میرا ہے تہاڈے والا کام میں کراں تے میں معبود نہیں رہندا تے تساں میرے والا کام کرن لگ ونجو تے آپ تے بندے نہیں رہندے تساں اپنے پاسے زور لاؤ میں اپنے پاسے زور لائساں اللہ ساڈا کیڑا ہے زور لاون والی جگہ اللہ فرماتا ادعونی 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 تساں منگن تے زور دیونا ہے اللہ سیاں سا منگدے ویسی اللہ فرماتا استجب لکم استجب لکم استجب لکم منگنا تہاڈا کم ہے تے وقت سائے ونجنا بھی تہاڈا کم ہے تے صبح تک جی جی کر کے جواب دیونا محمد رب